رسول دا ذکر ہوئے خوش ہویا کرو. جیڑا نبی دا ذکر سن کے خوش ہوندہ ہے خدا بڑا غیرت آڑا ہے. خدا بڑا غیرت آڑا ہے. جیڑا ہو دے یار دا ذکر سن کے خوش ہوندہ ہے نا خدا نو ایتھے بھی خوش رکھسی اگاں بھی خوش. عزت دا معیار مال و دولت نہیں. عزت دا معیار زمینہ تے مربع تے کاراں نہیں. عزت دا معیار غلامی رسول ہے. بلال نو سائیاں کعبے تے چڑھایا. فرمایا بلال ہر جگہ تے بانگ پڑی اج کعبے دے اوتے کھڑو کے پڑھ. تے ہاتھ بن کے عرض کیتی سونا ہر جگہ تے بانگ پڑی ہے کعبے ال منہ کر کے تے اج تسائیاں کعبے تے چڑھا چھڑیا ہے. اج منہ کیڑے پاسے کراں؟ فرمایا اج منہ میرے ال کر لے کیونکہ او کعبہ ہے تے کعبے دا کعبہ زہرا دا بابا ہے. ہن میرے ول منہ کر کے اذان پڑھ. تے اگلا جملہ بھی سن لو بابا جی دے ختم تے بہن والو. اگلا جملہ حضرات ایو بلال اے دمشق وچ فوت ہوئے دمشق وچ دفن ہوئے. حضور دے وصال تو بعد مدینہ چھڑ دیتا تے اوتھے چلے گئے. دفن دمشق وچ ہوئے پر مدینے والا نبی آمینہ دلال محبوب ذوالجلال رحمت نال مالا مال محبوب بے مثل و بے مثال سبحان اللہ اچھی انوکھا خوشحال فضل ذوالجلال سید کل شاہ جمل ہادی سبل رحمت کل. ہاں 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 توجہ میرا پیغمبر دلبر سرور شافی محشر ساقی کوثر کائنات دا صدر یہ دا کلیجہ ٹھرے اچھی سبحان اللہ. بڑی مہربانی کائنات دا صدر چہرہ منور قلب مطہر پسینہ معطر انبیاء دا افسر محبوب رب اکبر حضور انور صلی اللہ علیہ وسلم پر میں بلال دمشق وچ دفن ہو سی پر لوگوں قیامت والے دن میرا روزہ پیڑے کھلسی میں اٹھ سا توجہ تے بلال میرے قدم چو باغ دیندہ ہویا اٹھ سی. بلال میرے قدم چوں بانگ دیندہ ہویا اٹھ سی گیا. تو سائیاں فرمائے بلال جنت چ بھی پہلے تو ہی جانا ہے. سونیا تواڈے یاراں نال بھی پہلے فرمایا ہاں. تواڈی بطول نال بھی پہلے فرمایا ہاں. تواڈے حسنین نال بھی پہلے فرمایا ہاں. سونیا آدم نبی نال بھی پہلے فرمایا ہاں. نوح نبی نال بھی پہلے فرمایا ہاں. عرض کیتی سونیا تواڈے نال بھی پہلے فرمایا ہاں. میں محمد نال بھی پہلے گل کیتی تے بلال اک ہاتھ بن لے سونے اگے تا پیار دی گل آ تسی نبیاں تے سرور ہو تے میں نوکر ہاں تواڈے نالوں پہلے کیویں فرمایا بلال محمد دی زبان چوں نکل گیا ایویں ہی ہونا ہے. اے دے وچ تبدیلی جس سواری تے محمد مصطفیٰ سوار ہونا ہے او دی لگام تیرے ہتھ وچ ہونی ہے. تو نوکر کا بن کے پہلے جانا ہے میں آقا بن کے پہلے. ہن مینوں ایمان نال دسو اس عظمت تے بلال نو کیڑی شے اس عزت تے بلال نو کیڑی شے پڑھایا؟ آکو حضور دی غلامی. حضور دی غلامی. تو سجنا کس او پرانے شاعر دا شعر کر مصطفیٰ دے در دی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک. بولو نہیں اس تو بہتر کوئی نیک. جوانوں میرے جملے تے غور کرو جڑے 18-20 سال تے جوان بیٹھے ہو نا کسے ہور جوان نو اپنا آئیڈیل نہ بناؤ. جڑے 18 سال تے بیٹھے ہو حسین دے پتر علی اکبر دی جوانی نو ویکھ کے جوانی گزارو. جڑے 30 سال تے جوان بیٹھے ہو حسین دے ویر غازی عباس نو ویکھ کے اپنی جوانی گزارو. جڑے 50 سال تے بیٹھے ہو آقا حسین نو اپنا ماڈل بناؤ. جڑے 60 سال تو تے ہو حضرت ابو بکر صدیق نو اپنے واسطے معیار بناؤ. جس ابو بکر نو سائیاں پوچھیا پیار نال ابو بکر تیری تمنا کیے تو ابو بکر آکھیا سونیا میری تمنا اے وے اکھ میری ہووے چہرہ تیرا ہووے تیری ہووے تعریف تیری ہووے سینہ میرا ہووے محبت تیری ہووے. ابو بکر آندا مال میرا ہووے آقا حکم تیرا ہووے آقا اوبا میرا ہووے دستک تیری ہووے ویڑا میرا ہووے قدم تیرا ہووے. ابو بکر آدھے نے آقا حاجی یعقوب صاحب جملہ سننا ابو بکر آدھے نے سونا کندہ میرا ہووے سواری تیری ہووے. ابو بکر آدھے نے سونا جھولی میری ہووے سر تیرا ہووے.
وطن بھی تیتھو قربان، اولاد بھی تواڈے تو قربان، مال بھی تواڈے تو قربان، جان بھی تواڈے تو قربان، بچے بھی تواڈے تو قربان۔ سائیاں فرمایا ابو بکر تو یار ہے تے اسی بھی وفادار ہیں۔ مڑ گل سن، مسجد میری ہووے، امامت تیری ہووے، منبر میرا ہووے، خطابت تیری ہووے، امت میری ہووے، خلافت تیری ہووے، ابو بکر روضہ میرا ہووے، قبر تیری ہووے۔ پھر میں کیوں نہ کہا جدہ لقب فاروق اعظم ہے، سبحان اللہ اچھی، جتنے محبت یارانہ ذرا پیار نہ بولو، انہاں دی روح راضی ہو سی۔ جدہ لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذی شان ہے، جن نے دین تو سب کچھ قربان کیتا، اس مرد دا نام عثمان ہے۔ اسا ہاں حبدار شریفاں دے صدیق دا بہو احسان ہے، جیڑا نام علی تو سڑدا ہے، ساڈی سمجھ دے وچ شیطان ہے۔ جیڑا نام علی تو سڑدا ہے، ساڈی سمجھ دے وچ، سارے بولو ساڈی سمجھ دے وچ۔ تے اگلا جملہ بھی سن لو، میں حسین نہیں ہاں تے میری کوئی تقریر حسین دے ذکر تو خالی نہیں ہوندی، کیونکہ نوکر مسجد حسین دا ہیں، میری ڈیوٹی سائیاں اس مسجد تے چلائیے جدا نا ہی حسین تے ہون تے الحمدللہ میں دو جگہ تے تقریر کرنا، ایک مسجد الحسن ہے، ایک مسجد الحسین ہے، دو ماں شہزادیاں اپنی نوکری وچ قبول کی ہے۔ توجہ اے پیچھے جدوں ہوئے نا الیکشن تے مینوں ایک بیلی بھی آکھن لگا تم ہی کھڑا ہو جا، میں کہا مینوں ممبر دی لوڑ نہیں، مینوں مدینے والے 2 ممبر دیتے ہوئے ہے۔ توجہ ذرا سارے آکھو سبحان اللہ۔ کہ حضرات گرامی میں ایک اور شعر پڑھ کے بات نو اختتام دی طرف پہنچانا۔ اسی نوکر آل محمد دے جڑے ہو اچھی سبحان اللہ، اسی نوکر آل محمد دے، ساڈی جند تے جان حسین جدی جن تے جانے آکے حسین، اچھی ذرا اور پیار نہ، تاکہ زہرا پاک راضی ہو جاون۔ میرے نوکر دے ختم تے میرے پتر حسین دا ذکر پہ ہوندا ہے، ساڈی جند تے جان حسین دتے پتر پھرا، دتے پتر پھرا، سب راہ خدا کی تبوں احسان حسین۔ اساں سنیانو کدی نہیں بھولنا، او جی میں پڑھیا قرآن حسین۔ ساری زندگی قبلہ بابا جی بھی قرآن پڑھے ہے، پر کدی ممبر تے بہ کے پڑھے ہے، کدی مسلح تے بہ کے پڑھے ہے، کدی حجرے وچ بہ کے پڑھے ہے۔ حاجی اللہ بخش صاحب بھی اتنی زندگی قرآن پڑھے ہے، کدی سٹیج تے پڑھے ہے، کدی مسجد وچ پڑھے ہے، کدی گھر وچ پڑھے ہے۔ بھائی غلام یاسین بھی پڑھ دین، تسی بھی پڑھ دیو، پر اسی پانی پی کے پڑھے ہے، کھانا کھا کے پڑھے ہے، بچیاں نو کھیڑ دیاں ویکھ کے پڑھے ہے۔ ہاں ہاں اساں اپنے وطن تے رہ کے پڑھے ہے، اساں پکھیاں دیاں چھاواں تھلے پڑھے ہے، کئیاں نے ایسی کمریاں وچ قرآن پڑھے ہے۔ پر واہ زہرا دے لال 71 تن قربان ہے، 71 تن قربان ہے۔ حسین قرآن پہ پڑھتا ہے، ہاں ہاں سر کٹیا گیا ہے، نیزے تے چڑھ گیا ہے۔ توجہ درد والے بیٹھے ہو، دھی کہتی ہے، دھی کہتی ہے، بہن کہتی ہے، پتر کہتی ہے، پتر کہتی ہے، ہاں ہاں بیویاں کہتی نے، اٹھا دیاں ننگیاں کوہانا نے، پانی بندے آل کہتی ہے۔ پر میرا آقا میرا مولا حسین نیزے تے چڑھ کے پہ پڑھ دے یاسین۔ اساں سنیانو کدی نہیں بھولنا،
جی میں پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ دینا میرا دین ایمان حسین ایک بار یاد چاہ کے کو میرا دین ایمان زور لاؤ سینے دا میرا دین ایمان حسین حضرات گرامی وقت ہندہ تے میں عرض کرتا چونکہ وقت ختم ہو رہے ہیں گزارش ہے کہ پاکاں تے غلام بن کے جی بھی ہے پاکاں تے غلام بن کے مری آج میرا ایو پیغام ہے کہ ویرو زندگی دا چراغ پتہ نہیں کیڑے ویلے بجھ جائے حضرت بہلول ایک بزرگ ہوئے انہاں سامنے جنازہ پہ اٹھے جنازہ پہ جاوے تو کسے پوچھیا بہلول اے جنازہ کیتا ہے آپ فرمائے تیرا ہے بہلول دے سامنے جنازہ ہے تے پوچھن والے پوچھیا کیتا ہے فرمایا تیرا وہ پریشان ہو گیا تے آپ فرمائے جے ناراض ہو میں تے مڑ میرا ہے یا تیرا جنازہ ہے یا میرا جنازہ ہے قبلہ گل سمجھ نہیں آئی فرمایا بیٹا او تا جا رہے ہیں ہن یا تیری باری ہے یا میری باری ہے ہن نہ بچیاں کول پوچھو جنہاں نوں نازاں نال باپ پالے ہے عاشق آندا ہے او ویر ویراں دا درد ونڈیں دے تے ویر ویراں دیاں باپ سراں دا تاج محمدی باپ سراں دے تاج محمد اج بچیاں کول پوچھو جدوں اسلام آباد جاندے سن بابا کیویں دعاواں نال رخصت کردا سی کتنیاں شفقتاں نال رخصت کردا سی کتنے پیار نال رخصت کردا سی بابا کہندا سی پتر خیر نال جاویں خیر نال آویں او میرے چن نال سونیا پترا تینوں تتی ہوا بھی نہ لگے اج جدوں گھروں نکلن گے بابا دعا منگن والا نہیں ہو تاج محمدی تے ماواں ٹھنڈیاں چھاواں حاضرین محترم بس گزارش ہے کہ وہ سونی گزار گئے بڑی سونی گزار گئے بڑی شان والی گزار گئے تے آن والی گزار گئے تے آقا دی محبت والی گزار گئے ہن تہاڈا میرا نمبر تے ہر ویلے تیار ہو کے رویے تے اسے غلامی وچ جیویے غلامی وچ مریے انہاں دی کئی صفات نے الحمدللہ بڑی محبت نال انہاں مسجد دی خدمت کیتی ہے تے ہن انشاءاللہ انہاں دی برادری ایسا انتخاب کرے تے پنڈ والے بھی ایسا انتخاب کرن کہ جڑا اس مسجد نو اوویں آباد کرے تاکہ انہاں دی روح راضی رہے اور یقیناً سرپرستی واسطے میں پنڈ والیاں نوں بھی سلام پیش کرنا جنہاں اے کیا کہ ساری زندگی نوکر مسجد دا رہیا ہے تے مسجد وچ رہنا چاہیے ساری زندگی جو نوکری مسجد دی دتی ہے تے مسجد کول حضرت عثمان پاک دی شہادت ہوئی نا تے میرا پیر مولا علی جنازے تے آیا ہر مسلک دے لوگ بیٹھے ہوئے صحابہ تے اہل بیت نو لڑائی نہ رکھیا کرو خدا دی قسم قرآن آدھا ہے وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ اے جڑے نبی دے پیارے نے نا انہاں دے دل وچ کینہ ہے ہی کوئی نہ محبت ہی محبت ہی قرآن آدھا ہے محبت ہے تو اس واسطے میں مسئلہ سمجھایا فوتگی دا موقع ہے جڑے مسلک دے لوگوں ساڈے مہمان ہو میں کی پیانا حضرت عثمان دی شہادت ہوئی تے مولا علی آئے جنازے تے مولا علی نے ایک لفظ فرمایا مولا علی فرمان لگے یا اللہ اس عثمان تیرا گھر سونا بنایا ہے تو ایدہ قبر والا گھر بھی سونا بنا اے مولا علی دی دعا ہے کہ میں مولا علی دی دعا دی روشنی وچ گل کرنا جس مسجد دی نوکری کیتی او دا گھر بھی خدا سونا بنایا ہے کہ مسجد تے نار رکھے ہے تاکہ اذاناں تے تلاوتاں دی آواز گونجدی رہے تو ہن اگلا انتخاب بھی برادری مشورے نال او کرے جیڑا اوتھے اس رونق نو دوبالا رکھے والد صاحب والی جڑا ہے او نیکی زندہ ہوتا بندہ رہے اللہ تعالیٰ تھوڑی میری حاضری قبول فرمائے میں ختم شریف تو پہلے جان دی کدی بھی جسارت نہ کردا لیکن میں ایک جگہ تے وعدہ کیتا ہے تو انہاں مینوں آکھیا اپنی مرضی نال ٹائم دے تے میں ہفتے دا وعدہ کیتا تے انہاں دا بار بار فون آ رہا
ختم شریف تے دعا بعد چو سی میں دے نال اجازت چاسا واخر دعوانا